اچھا حافظ صاحب، اس دے بارے سنا کہ ایہہ تھوڑا نا آسیب زدہ ہے، کیا ایہہ گل درست ہے؟ واللہ اعلم جی، میں تے جی کوئی شے نہیں ویکھی اتھے۔ ہو وی سکدا پرانی جگہ جے کھنڈرات جیہڑیاں چیزاں بن ویندیاں، اتھے کوئی نہ کوئی شے رہائش پذیر ہو ویندیاں۔ پر فی الحال ایہہ واقعہ جیہڑا ہے نا، ویکھن نوں نہیں آیا۔ السلام علیکم ویورز، ویورز میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دا ولاگ بہت ہی انٹرسٹنگ ہے، بہت ہی معنی خیز ہے، مزیدار ہے، کمال ولاگ ہے۔ تے جڑے رہنا میرے نال، ولاگ پورا دیکھنا۔ تے اس توں پہلے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین تے چینل نوں شیئر کر دین، کمنٹ لازمی کرن تاکہ انہاں تک ویڈیو پہنچدی رہے۔ بہت مہربانی۔ ڈڈی ہوئی، ڈٹھی ہوئی گھر۔ دور کھلو کے سارا وی۔ اج دے ولاگ وچ نا اسی تہانوں اک چیز وکھاواں گے۔ بہت ہی پرانا گھر ہے، چھوٹا جیہا گھر ہے، پرانا ہے، کچا گھر ہے۔ اوہ میں تہانوں وکھانا واں، اوہدے بارے تہانوں کوئی ہسٹری جیہڑی ہے اوہ دسنی واں۔ تے اس توں پہلے چلنا تلے، فیر جا کے تہانوں انشاءاللہ گھر وی وکھاواں گے، اوہدے بارے ڈسکس وی کراں گے۔ اوہ جیہڑے لوگ اتھے وسدے ہن، انہاں دے نال کوئی ڈسکس وغیرہ کراں گے۔ تے میں ہن فی الحال تلے اترنا۔ اچھا جی دوستو نا، جیسا کہ تہانوں اسی پہلے دسیا کہ اسی تہانوں گھر دکھانے ہاں کہ بہت چھوٹا جیہا گھر ہے تے دو کمرے تے مشتمل ہے۔ بہت ہی پرانا، ساڈے پیدائش توں پرانا ہے۔ تے لیکن اسی ایہدے وچ رہائش لوگاں دی دیکھی ہے۔ تے اس وقت موجود نیں میرے نال، میرے بہت ہی اچھے دوست نیں، بھائی نیں۔ تے ایہہ انہاں دے چاچے دا گھر ہے، انہاں دے کول اس the history کچھ نہیں۔ اچھا، ہن اسی نا، ساڈے نال موجود نیں حافظ تصور صاحب، میرے دوست نیں، بھائی نیں، اسی کلاس فیلو وی آسے تے بچپن دے دوست نیں، جس نوں لنگوٹیا تسی آکھدے ہو۔ موجود نیں حافظ صاحب۔ جی عاطف۔ حافظ صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، شکر جناب، ٹھیک ٹھاک۔ طبیعت شبیعت دا کیا حال ہے؟ جی بالکل خیر، الحمدللہ۔ بچے ٹھیک نیں تہاڈے؟ جی ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ۔ اچھا حافظ صاحب نا، اسی اج تہاڈے کول آئے ہاں، ایہہ تھوڑا گھر دے بارے نا معلومات لینی ہے کہ ایہہ جیہڑا گھر ہے، ایہدے بارے تھوڑی ہسٹری دسو سانوں۔ جی ہاں، ایہہ بڑا پرانا گھر ہے جی۔ پہلے اتھے چاچکا گھر میرا رہندا رہیا، رہائش پذیر رہیا۔ تے ہن ایہہ بہوں پرانا ہون دی وجہ توں ایہہ ویکھدے پئے ہو کندھاں ساریاں منہدم ہوندیاں پئیاں، ڈگن والا ہے۔ تقریباً ایہہ ساڈے ٹھٹھے دا سب توں پرانا ہی گھر ہے۔ ایہہ جیہڑا بعد وچ دوبارہ زیر تعمیر کوئی نہیں کیتا گیا۔ تے علیحدہ گھر انہاں تعمیر کر لیا جس وچ رہائش پذیر ہے۔ فی الحال ایہہ انج ہی پیا۔ ایہدے بارے فی الحال کوئی انہاں دی پیش رفت کائی نہیں۔ بہرحال تقریباً ساڈے بھان دا، بھان اہیر دا سب توں پرانا گھر ہے، پرانے وسنیک اتھے رہ رہ کے گئے۔ تے فی الحال ایہہ بے آباد ہی پیا جی۔ اچھا حافظ صاحب، اس دے بارے سنا کہ ایہہ تھوڑا نا آسیب زدہ ہے، کیا ایہہ گل درست ہے؟ واللہ اعلم جی، میں تے جی کوئی شے نہیں ویکھی اتھے۔ ہو وی سکدا پرانی جگہ جے کھنڈرات جیہڑیاں چیزاں بن ویندیاں، اتھے کوئی نہ کوئی شے رہائش پذیر ہو ویندیاں۔ پر فی الحال ایہہ واقعہ جیہڑا ہے نا، ویکھن نوں نہیں آیا۔ اچھا دوستو نا، اس دے بارے جیہڑے آسیب زدہ دے بارے مائنڈ سیٹ جیہڑا ہے نا، اوہ حافظ صاحب نے کلیئر کیتا کہ اوہ نہیں ہے، کوئی چیز ایہدے وچ اسی نہیں دیکھی۔ اچھا نا دوستو، ہن گھر تہانوں دکھا دتا، ایہہ بہت ہی قدیم گھر ہے تے ساڈے مطلب کہ پیدائش توں پہلے دا۔ تے ہن اسی اتھوں چلنے ہاں تے حافظ صاحب نوں اجازت دینے ہاں۔ ٹھیک ہے جناب، مہربانی، شکریہ۔ حافظ صاحب دا بہت شکریہ، اللہ پاک انہاں نوں خوش رکھے، بڑی مہربانی تہاڈی۔ تے انہاں سانوں ٹائم دتا تے انشاءاللہ حافظ صاحب دے نال بیٹھک کریں گے تے فیر ولاگ پورا بناواں گے آپس وچ، جیہڑا پرانی دوستیاں یاریاں نا اوہ دساں گے انشاءاللہ۔ ایہہ جی میرے دوست ہن حافظ تصور صاحب۔ حافظ صاحب بہت ہی نہایت ہی اچھے انسان نیں، میرے بچپن دے دوست نیں، کلاس فیلو، لنگوٹیا یار ہے میرا۔ حالانکہ ملاقات ساڈی کم ہوندی، نہ ہون دے برابر ہوندی ساڈی ملاقات۔ تے ماشاءاللہ کافی اچھے انسان نیں، بہت کافی کے ماشاءاللہ اچھے انسان نیں۔ تے انہاں سانوں بڑا اچھی طرح گائیڈ کیتا ہے۔ انہاں دا چاچکا گھر آ اور رہائش پذیر ہن۔ تے مطلب کہ اک بہت ہی قدیم پرانا گھر آ۔ تے کجھ چیزاں بندے نے سنیاں ہوئیاں ہوندیاں نیں، کجھ چیزاں کہ لوکاں دی زبان توں سنیاں ہوئیاں ہوندیاں نیں، لیکن اوہ جدوں بندہ جان کے اوہدی تحقیق کریندا نا، اوہ چیز اصل نہیں ہوندیاں تے اوہ غلط ثابت ہوندیاں نیں۔ تے گھر کافی پرانا، اج کل دے گھر جیہڑے پرانے گھر ہن، اوہ نہیں ملدے، کچے کوٹھے وغیرہ نہیں ملدے۔ ساڈے علاقے صرف اک ہی ہے جیہڑا نا، تے اک ہی گھر موجود ہے۔ تے مے بی ہو سکدا ہے چار دناں بعد اگلے زیر تعمیر کر دیسن، اس نوں نیا موڑ دے دیسن۔ تے اس وقت اس حالت وچ موجود ہے۔ میں اپنی اکھیں نال ایہدے وچ رہائش پذیر ہوندے ویکھی۔ تے ہن فیر اج شام the time ہو گیا، ہن شام the time ہے تے اسی ہن اتھے اپنا ولاگ دا اینڈ کراں گے کہ انشاءاللہ اسی تہاڈے واسطے اس طرح دیاں چیزاں لے کے آندے رہواں گے۔ تے اکثر لوگ کمنٹ دے وچ وی لوگ پچھدے رہندے نیں کہ بھئی کدوں تسی جانا لاہور، کدوں جانا فلاں۔ انشاءاللہ لاہور انشاءاللہ میرا جلدی چکر لگنا تے انشاءاللہ اسی اتھے بہت وڈے یوٹیوبر نال ہی ملاقات کراں گے، بہت وڈے یوٹیوبر نال ملاقات کراں گے۔ تے ایہہ سسپینس ہے، تے نہ ایہہ میں مینشن کر رہا بھئی کدوں لاہور جانا، لیکن جلد جانا۔ تے کس یوٹیوبر نال ملاقات کرنی، انشاءاللہ وڈے یوٹیوبر نال ملاقات کراں گے، تہانوں دکھاواں گے۔ تے فی الحال اسی ہن اتھے اپنا ولاگ اینڈ کرنے واں تے تہاڈے توں چاہنے آں اجازت۔ تے ملدے آں اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔